ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا مشير له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا أول له ولا آخر له هو الأول والآخر والظاهر والباطن وحده لا شريك له ولا ولد له ولا والد له ونشهد أن سيدنا ومولانا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم ما أسفل من الكعبين من الإزار ففي النار
وعن النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم وارفع إزارك إلى نصف الساق فإن أبيت فإلى الكعبين وإياك وإسبال الإزار فإنها من المخيلة وإن الله لا يحب المخيلة أو كما قال رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہان چیز ہے کہ لوح قلم تیرے ہیں۔ درود شریف وائے اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ عزیزانو دا نری پنوس او دا گرد و نواح مسلمانانو مشرانو کشرانو رونو، نن دا جمعے مبارکی پدے مختصر خطاب کے دیویدا سے گناہ ذکر کہو چہغا گناہ کبیرہ دا او دا اللہ جل جلالہ پنیز باندے دیر لویا عظیم گناہ دا، او پیغمبر پاک صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وسلم دہغ گناہ ناب بے شمارا روایتنو کی اخپل امت یرولے دے، خودیر دا افسوس خبر دادا کہ امت محمدی صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وسلم کثیر تعداد باندے اکثریت اول خو هغه گناہ تا دسرا گناہ نوائی او کبیائی سوک گناہ گنی نو هغه دیر معمولی او ورا گناہ گنی، حالان کے هغه گناہ دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا زبان مبارک باندے چھے دہاغنا رشتین انسان پا کائنات کی نشتا، ہاغا پخپلا پاکا اور رشتین جبا باندے ہاغا گناہ دیر لویا عظیم گناہ گنلے دا، اور ہاغا دخپل امت دا مسلمانان دا پارا دا ہلاکت سبب گنلے دے، ہاغا گناہ آغا عظیم اولو یا گناہ سشیدہ آغا دخپلو پرتگی دا پرتگاخ نا دخپلو پینسو خنگرو نا لاندخ کتکولو والا گناہ دا، پینسے او یا لنگ صادر وغیرہ چاہتے لنگ وحلی دا د خنگرو ناخ کتکول او پدی کی د خنگرو پتول دا گناہی کبیرہ دا، لوی گناہ دا۔ تہبن لنگ چے ورتوائی، لنگ پیغمبر علیہ السلام آغستے دے، او پرتوب پیغمبر علیہ السلام تعریف دا پرتوگی کرے دے، اور بعض روایاتوں کی دا پرتوگ آغستل ہم ثابت تھی،
اور پا شمائل کے خسائل شرح شمائل صفحہ نمبر 120 کی روایات نقل کری دی کہ پیغمبر علیہ السلام پرتوگ آغست دا او سیوزل آغست ہمدا او آغست ہمدا. بہرحال عالمگیری پا پنجم جول صفحہ نمبر 333 کی پرتوگی تا سنت ویلی نہاغی سنت معنی دادا چکنی دا سنتو نا ثابت دا نور دا لنگ وحل سنت غیر موکدہ دی اور دا پرتوگ آغستل صرف جائز قدر دی. بہرحال دا پینسو دا خنگر و ناخ کا تکولو پا بارک علماء کرامو بے شمارا گناہونا شمار لی. زطولنا اول دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم احادیث باحوالا تاسو تا بیاناؤں چھ پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم احادیث مبارکو کے دا خنگر و ناخ کتا پینسوخ کتا کولو باندی سمر وعید فرمائے لے دے. بعض تعلیم یافتہ خلق دا خلق و پا ذہن کے دا شبہات پیدا کئی او آئی چی دا پینسوخ کتا کول دا خنگر و نا حالا نجائز دی چی سڑے دا کبر او دا غرور او دا تکبر پا نیت باندخ کتا کی او کا نیت دا تکبر نہیں نوئی چی بیا گناہ نشتا نو دا خبرہ صریح غلط دا. دا پیغمبر علیہ السلام تقریباً شپږ احادیث دما پا نظر کی دی چی آغا صرف دا پرتوگیخ کا تکاول تا گناہ ویلے دا اور دائی نبی فرمائی لی پا دے شپږ روایاتو کو چی کنی دا تکبر دا وجن مخ کا تکوا او کا تکبر نہیں نو بیا تا جائز دی نا بلکہ آغا دا فرمائی لی دی چی دا پینسو کا تکاول امدغا کبر او غرور او تکبر دے. تکبر خو چون کے پت شے دے او دا قانون دے دا فقہ کلا کلا سبب دا مسبب قائم مقام گرزولے شی لکا بالفرض خوب نہ خوب سر او دس ماتی گی ولی ماتی گی اصل کے سبب او دس ماتے دل دا خوب سر تعلق نہ لری او دس اصل کے ماتی کی دا دے وجنا چھ سڑے و دشی نو داغ بدن ڈیلشی نو چھ کلا ڈیلشی ممکن دا چھ دا ڈیلا والی پا وقت کے دنا سشے وطلی او دا دو او دس مات شوئی نو چون کی دا سشی وطل دا خو ممکن دی یقین خو نشتا کنا سوک خوچاتا پیرا نکی چوکیداری خورتا نکی چی دے او دس دا غریتی سشے وطا او دس مات شنا کی دیشی چی او سڑے او دشی دا سرا ہیچ شیطی او نوزی کی دیشی او سڑے او دشی دا سرا ہیچ شیطی او نوزی خو شریعت وئی چی دا سوطل او نوطل دا پتا معاملہ دا لہذا دا دے پٹے معاملی دلیل سے شیر خوب بس چی او دس نو بس دا او دا کی دل دا او دا سماتی دل دی اندارنگی تکبر دا پسڑ کے پت شیر ما تا ستا تا یو بل تا دا پتہ نلگی چی دا دو سڑی پسڑ کے تکبر شتا او کنشتا نو پیغمبر علیہ السلام وی فرمائی چی دا پینسوخ کا تکول اندا تکبر دے چی او سڑے پینسوخ کا تکی او خپل خنگری کعبین پرکے پچی پٹائی نو پوئے گا چی دا متکبر دے او اندی تا پیغمبر علیہ السلام تکبر فرمائے لے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نام روایت نقل کرے. حضرت امام بخاری رحمت اللہ علیہ دویم جلد
861 نمبر صفحے باندھ لکھلے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نقل کی ما اسفل من الكعبین من الازار ففی النار، جو شلوار اور جو کپڑا اور کپڑے کا جو ٹکڑا قدم اور پٹکے کے نیچے کعبین کے نیچے جائے گا، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کما کپڑا شلوار کا جو حصہ تخنوں کے نیچے ہوگا وہ جہنم کی آگ میں جلایا جائے گا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دو ٹوک الفاظ سرا اعلان فرمائی کہ کما پر تگ او کما پیسہ دخنگرو نہ لاندے لاڑا اللہ جل جلالہ بداپ خیب او دا انسان او دا بدن دا جہنم پور کی ٹکو رئی نو دا جہنم وور ترسیدل دا پوڑی گناہ باندی لکی دیتا گناہ کبیرہ وائی جہنم تشیو انسان رسی پہ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی اخوا دیخوا خلقنا مجھے جہنم دتلو سبب گرزی نو دا گناہ کبیرہ را۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم خبرہ دا تمام کائنات نا زیادہ رشتین اور زیادہ قدر منا و عزیب خبر رام۔ یو بل روایت تے ابو داود ویم جلد 208 نمبر صفحہ کے رہے نبی کریم صلی اللہ علیہ وسلم یو صحابی سرا خبر فرمائی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یا سمر علماء حق پرست علماء چی ترشی آغوی چی چا سرا خبر کئی ند دین متعلق خبر کئی امر بالمعروف اور نہی عن المنکر متعلق خبر کئی فرمائی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یو صحابی سرا وقت خبر فرمائی اور بیاورتا اعلان کئی ورفع ازارک الى نصف الساق آغا شاگرتا آغا صحابیتا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کئی فرمائی ورفع ازارک الى نصف الساق، خبردار اپنی شلوار کو اپنے نصف ساق اور پنڈلی تک رکھیو، خبردار اس سے نیچے کرنے کی جرات نہ کرو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی پیسے دے نیمی پنڈلے پورے ساتا دے نخکت مبوزام فَإِنْ أَبَيْتَ فَإِلَى الْكَعْبَيْنِ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی چھے مل گریا اے شاگردہ کچری نیمی پنڈے پوری پورتا کولی تاد پارا مشکل او گران شی نو بیا خبردار داد خنگرو نا برساتا و خنگرو نخکتین کی وَإِيَّاكَ وَإِسْبَالَ الْإِزَارِ، خبردار بچے رہو، وَإِيَّاكَ بچے رہو زانو ساتا و اسبال الازار د پرتگیخ کا تکولنا فإنها من المخیلات زکا چی داد پینسوخ کا تکول چی دی ہم دا تکبر دے تکبر دانا چی توئی چی زما پینسیخ کتنی و زما سر کی تکبر نشتا نا نا ام دا تکبر دے دا پینسوخ کا تکول ام دی تا تکبر وائی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام زبان مبارک باندھی فرمائی وَإِيَّاكَ وَإِسْبَالَ الْإِزَارِ فَإِنَّهَا مِنَ الْمُخَيَّلَاتِ، خبردار شلوار کو ٹخنوں کے نیچے نہ کیجیے، فَإِنَّهَا مِنَ الْمُخَيَّلَاتِ، اس لیے کہ تکبر کی علامت ہے۔ اللہ جل جلالہ طرفنا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی وَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْمُخَيَّلَاتِ، خبردار
اللہ جل جلالہ کے ساتھ محبت کا دعویٰ کرتے ہو، اس کے ساتھ لگاؤ کا دعویٰ رکھتے ہو، جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان فرمائی اللہ جل جلالہ متکبرین سراب اور دو پینسوخ کا تکون کو سرا اللہ جل جلالہ منن فرمائی نماز بھی پڑھتے جاؤ، رب کی محبت سے محروم رہو گے، حجنا کواب، صدقات ور کواب، زکاتنا ادا کوا، نوافل کواب، روجے ساتا، اللہ جل جلالہ منو محبت نہ آگا انسان محروم دے چھد کم انسان پیسے دخپلو خنگرو ناخکتوی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کی ففی النار، جو اپنی شلوار کو ٹخنوں کے نیچے کرے گا وہ جہنم میں جائے گا. پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی کم یو انسان چخپل پر تک د خنگر نہ لاندې کړي هغه به جہنم تزي. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دیو کس متعلق فرمائی اے امتا تاسو تا پینسوخ کا تکول وڑا گناہ کاری، ٹھیک ہے تمہاری نظر میں کچھ بھی نہیں. پیغمبر علیہ الصلوۃ والسلام یو بلدے کے اعلان فرمائی لا صغیرۃ مال اصرار. منبہات کے علامہ ابن حجر رحمہ اللہ فرمائی کہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان فرمائے لے لا صغیرۃ مال اصرار، کوئی چھوٹا گناہ ہمیشہ ہمیشہ کرنے کی وجہ سے چھوٹا نہیں رہتا مگر وہ بڑا بن جاتا ہے، قطرہ قطرہ دریاب بن جاتا ہے. نو اللہ جل جلالہ نافرمانی ہیچ کلا دا اللہ جل جلالہ نافرمانی وڑا نشی کے دے چھدا اللہ نافرمانی دا نو آغا سنگ وڑا دا. رب کے نافرمانی کو چھوٹا سمجھنے والا ایمان کی فکر کرے، ایمان کی چھدا اللہ نافرمانے تا وڑا وائی دا وڑا خبر نہ دا. بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی یو انسان آغا دا سے انسانو چاگو با اخپل ایزار اخپلا پر توگ اخپلی پینسے بے دخنگر و نخکتا گرزولے. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم امت کو تنبیہ کے طور پر اعلان فرمائی قال بینما رجل یجر ازارہ، ایک شخص تھا جو اپنے ایزار کو زمین پر گسیٹ کے چلا جایا کرتا تھا. یو سرے او چاغ باخ پلا پر تک دو خنگرو نخکتا گرزا والا اللہ جل جلالہ ورسرات سمعاملہ اکرا. پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی اذ خصف به فهو يتجلجل في الارض الى يوم القیامہ. امام بخاری رحمت اللہ علیہ دویم جلد 861 نمبر صفحہ کے دا روایت نقل کرے. امام آئینی رحمت اللہ علیہ جز 21 298 کے ہم نقل کرے. پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی قال بینما رجل یجر ازارہ اذ خصف به، یو سرو چاغخ پلا پر تک دو خنگرون لاندے گرزا والا اللہ جل جلالہ پزمک کے ننیستو اذ خصف به، اللہ جل جلالہ دا پینسو دو خنگرو ناخ کا تکولو پو جبان دے اللہ جل جلالہ پزمک کے ننیستو. اور صرف داہم نا چزمک کے ننوتو بلکہ فرمائی فہوا یتجلجل فی الارض الى یوم القیامہ، وہ قیامت کے دن تک زمین کے اندر دستا چلا جائے گا، دستا چلا جائے گا. اللہ جل جلالہ بہتر قیامت پورزمک کے دن نبوزی دننا ہر عورت نئے نئے تازہ تازہ سفر کئی تر قیامت پورے بے اللہ اسفل السافلین تورسی. دمرا عظیم گناہ دا چھے دا خنگرو
نہ پیسے کا تکولو پا وجہ باندے اللہ جل جلالہ زمک باندے نہ استو تر قیامت پورے بدن نہ نوزی گمراہ عظیم و گناہ دا خزمنگ دا امت مسلمانانو دے طرف تا توجہ نشتا او عوامو تچا دا پیغمبر علیہ السلام دا خوگ نبی صلی اللہ علیہ وسلم اقوال نبی رسولی زکا چھ زمنگ علماء طبقہ زمنگ پیران باطلا زمنگ علماء سو آگوی چرتا ہم دا اللہ دین عوام تن بیانی ذکر سے دا اللہ دین پہ بیانولو خو عوام خفچی گتری اور دے دا شکرانی غنی دے دا دین بیانولو سرکار نلے بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نقل کی فرمائی ثم قال انہو کان یصلی وهو مسبل ازارہ وَإِنَّ اللَّهَ تَعَالَى لَا يَقْبَلُ صَلَاةَ رَجُلٍ مُسْبِلٍ حضرت امام ابو داود رحمہ اللہ دویم جلد صفحہ نمبر 209 کی دا روایت نقل کرے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نقل کی ابو ہریرہ دا پیغمبر علیہ السلام مایاناس شاگرد ہے اور مکسرین فی روایات تے تمام صحابہ و نزیات روایات ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نقل کری زکا چھ دخپل زندگی پیغمبر علیہ السلام تا وقف کرے وا کہ وجہ باو کہ موڑ باو پیغمبر علیہ السلام مجلس کے بناس کے اور پیغمبر علیہ السلام خبر بیاد اولی چھ ننے داو فرمیل ننے داو فرمیل ابھی سر دا پیغمبر علیہ السلام دا خبر و قدر افسوس تا پدے امت چھ کچری روٹے راوڑی سوک اور چرگانے پاخکڑی اور اعلی خوراک راوڑی اور تا تحقیق دی اور پا مجمع کی یو کس دا سے دروغجن ونے سڑے بے اعتماد سڑے داو آئی چیارا پدے روٹے کی خوش زہرہ چولی دی بلو آئی چنا نامڑا نشتا پکے نوچے صرف شک پیدا شی چھو دروغجن سڑے صرف دمرا ہوائی سے پدے روٹے کی مرا زہرہ چولی دی ان کرس تو 1000 کسان ہوائی چی نشتا نسو کی نفری وہ اس مرا کی جیسی پسی شک را گئے وہ دا شک دا وجن آگا روٹے سو کی نفری حالانکہ زہر و خوراک سارا کم از کم زیاد نہ زیاد سڑے سشے کی گی زیاد نہ زیاد زہر و سارا سڑے سشے کی گی غٹی دی گا نا مری زہر و سرا زیاد نہ زیاد سڑے مری نور سے نقصان ہونا رسائی جانا اور مرگ دا مومن دا پارا ہیت غٹ خبر نہ دا خود آخرت تبائی اور جہنم تطلل دا دا مومن و دا مسلمان دا پارا عظیم تبائی دا دا یو دروغ جن سری خبرہ پمنگ باندے دمرا سر کئی کچری یو جھوٹا انسان داڑی منڈا جھوٹ بولنے والا مردود شہادت انسان کہہ دی کہ اس کانے میں زہر ملایا گیا ہے تو کوئی فرد اور متنفس کھانے کے لیے تیار نہیں ساگ بہو خریدا چرگان بہو نفری اور ٹولو نا عظیم رشتی نے اصدق القائلین جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم آواز بلند سراب چگی وہی اخپل امت توائی چھ خبردار خنگر و ناخ کتا پینسوخ کتا کولو سرا جہنم تیار دے ہاگا امتیان چھ دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کلیم وائی اگر دے پیغمبر علیہ السلام خبر و منلو تا تیار پزور ہوائے تیار نہ دے سمرد بے وفائے خبر آگا بہرحال ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائی یوزل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پوڑان دی یوسری مونزو کو پیغمبر علیہ السلام اور تو فرمائے لار صاحب او 10 کا وضو بنانے کے بعد نماز دوبارہ پڑھ لو
بارہ او دسو کا بیائی منزو کا پیغمبر علیہ السلام اور تو فرمائے لار صاحب بیاو دسو کا بیا منزو کا دوبارہ وہ جو سریو تارزو کا یا رسول اللہ دے بڑیر وقت پوری دوبارہ او دس کئی او منز بکئی پتہ با ورطانے لگی ورطا ہوا ہے اصل وجہ صدا دو سری خود صحیح او دسو کا صحیح منزو کا سو جگہ چھتا ورطا ہوئی سلار شا بیاو دسو منزو کا پیغمبر علیہ السلام ورطا فرمائی انہو کان یصلی وہوا مسبل ازارہو یہ نماز پڑھ رہا ہے لیکن اس کی سلوار ٹخنوں سے نیچے ہے وَإِنَّ اللَّهَ تَعَالَى لَا يَقْبَلُ صَلَاةَ رَجُلٍ مُسْبِلٍ اور پیغمبر علیہ السلام فرمائی کہ دچا پیسے دا خنگرو نخکتین اللہ جل جلالہ داغ مونز نقبلی مونز نقبلی دی نزکا ورطوائم چی دیالار سوداو دس حکم نزکا ورکا چی دس احساس پیداش اور دیر مسلمانان دا شبہ کئی چی مرد تکبر دا وجہ نائے کخکتا کی دیائی گناہ دا کنی نا خبردار دی 26 احادیثو کی دا تکبر ذکر نشتا او دا ذکر ستا چی دا خکتا کولی بیعینی ہی تکبر دے تکبر ویم دیتا چخکتا ہی کی او بل شک خلق دا کئی چی دا پینسو پر تکول صرف مانزے کی ضروری دی عام مزل کی ضروری دی نا پیغمبر علیہ السلام فرمائی کم سڑے چی پیسے دا خنگرو ناخکت گرزئی جہنم اس کا ٹھکانا رہے گا ہر دیکھی چی پیسے خکت سی اور خنگری پچے پٹشول دا با جہنم تزی استاس مرضی چی دا یو عام دروغجن سڑی خبر منئی اور کدا پیغمبر علیہ السلام خبر منئی بہرحال پیغمبر علیہ السلام فرمائی اللہ جل جلالہ دو پینسوخ کا تک ان کی مونز نہ قبلئی ولی دکا سے جہنمی شو او مونز زمے پہ فارغی گی کدا سڑے مونز کی نو دے دا فرض نہ پہ خلاص شو کو ثواب ورطن ملاوی گی درجات پہ نہ بلند کی گی او دا سی مونز دے چہ دا دے مانز پہ سبب باندے دے جنت تنشیت لے جو وزر مار گرے بے پخ مار گرے وزر اشتاخو پخی ور پوری نشتا الوطن نشی کر آغا ایمانی قوت چی پکی یا روح چی پکی آغا ددم موز دا آغا روح نہ خالی دے اللہ دے زمنستاس و عبادات دو روح نہ خالی نکی بہرحال پیغمبر علیہ السلام بلزے کے اعلان فرمائی کتاب الزواجر کی شب قدر لیلت القدر سے ورطوئی دا دمر عظیم اشپدا بعض خلق محدثین وہی کہ شب بارات دا واہتا سلامہ تفصیلی بیان کرے کہ شب بارات متعلق طول روایات دا منگڑت کی اور دا شپد شیعگان اشپدا پدے کی دا اہل اسلام و دا سنیانو ہی حصہ نشتا دا روز جوڑا کرے دا اور پارے تفصیلی خبر اتا سورے دلے دا نماز خطان درس کی اور پاکے سکینو کن ہم در سارا موجود دا بہرحال بنیادی خبرہ لیلت القدر کے اللہ جل جلالہ پیغمبر علیہ السلام فرمائی کہ اللہ دمر معافیانی کئی زما امت تا لیلت القدر کے لکا ایوالو یا قبیلے خودلے دا چی دا اگر قبیلے دا گدو اتارونا یختی چیدی دا ہاگوی دشمارنا ہم زیاد خلق اللہ معاف کئی خویوسو کسان دسی دی چی لیلت القدر کے ہم اگوی تا اللہ معافی نکئی اگوی کی یو کسا گرے چی پینسے دا خنگر و نخکتئی کم سرے چی پینسے دا خنگر و نخکت گرزئی اللہ جل جلالہ دباندے دا جہنم سٹیمپ لگا والے دے لیلت القدر کے ہم دا دی سیدی معافی نکی سمرا لویا گناہ دا آیا دا زنا نا کم گناہ دا آیا دا قتل نا کم گناہ دا آؤ تو بعض حالاتوں کے بعض کیفیاتوں کی ریسی سی دا غوی نا کمئی خو پا سزا کے او دا اللہ پا نافرمانے کی صدا کم طاقت نوے لکہ سمر گناہ و جہنم پاگے ملاوی گی ہاں غمر پمدے باندے ملاوی گی باہر صورت نا اللہ جل جلالہ دا شب قدر لیلت القدر باندے ہم دا اغاسری مغفرت نفرمائی چی دا چا پینسے خنگر و ناخ کتئی کتاب زواجر کی دا روایت نقل شوئے فتح الباری کے علامہ ابن حجر رحمت اللہ علیہ واللسم جز
اور صفحہ نمبر 78 378 اور امام نسائی رحمت اللہ علیہ دویم جز 264 کی بل روایت نقل کرے مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالی عنہ فرمائی سما پخپل پیغمبر علیہ الصلوۃ والسلام ادی لو چاغ سفیان بن سہل روانو پلار باندے اور دا خپل ازار او دا لنگی چو دا دا خنگرو نخکتو سفیان ابن سہل صادر خکتو و پیغمبر علیہ الصلوۃ والسلام ورغے او دا پرتوگ یا دا لنگ دا سے رونو او دا سے پیو چکے اور جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم میٹھے زبان سے پیاری زبان سے امر بالمعروف اور نہی عن المنکر کا فریضہ ادا کرتے ہوئے اعلان فرماتے ہیں. پیغمبر علیہ الصلوۃ والسلام یا علماء حق و تیرہ دادا چاہا کل گناہ گوری میں فوراً خلق منع کئی اور دو گناہ عذاب خی اور دا باطل پرست خلق دعوتی رہا کہ پا قوم کے کم گناہ موجود ہوئی نو آغا خبر نسیڑی زکا کہ وہی سے حسنا دا خلق رانا خفشی منگ وہی سے کدے پا دی دنیا کی خفشی باقی رستا کچھ جہنم تلاد نسی. بار صورت جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پیاری زبان اور میٹھی اور خوب زبان سے اعلان فرمایا سفیان لا تصبر فإن اللہ لا يحب المصبرین. پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائی اے سفیان خبردار پینسی دو خنگرونا مخکت کوام زکت اللہ جل جلالہ داغو خلق سرا منن فرمائی کم خلق چے اخپلا پینسا دا خنگرونا لاندی پریگ دی دا سمرن ناشنا سخت خبر رہا کہ اللہ در سر منن نکی دنیا کے خود انسان سکن دا اللہ در ازاد پارای کئی اور چکل آغا لوی محبوب خالق حقیقی دے انسان نخفی وہ دی سڑی نزیات حلاکت و دا نقصان والا انسان بلستا ہرگز رشتہ لکستا تو زور جواب راکستا دا دیر لوی نقصانی سڑے دے دا خپل زندگی و خپل جوند و مرگ ہر سے تباہ کرن. بہرحال جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یو بل روایت فتح الباری 377 نمبر صفحہ کے 12 جز کے نقل ہے. عبید بن خالد صحابی ہے اگر فرمائی یو زلزروانم لار باندے زمان لنگ دا خنگرو ناخ کتو لکا عام طور باندے دا خلق و عادت تے چھ دا خز پسان پہ اسیخ کتا کئی خنگری پسی پتائی حالانکہ دا کار دا خزو دے خدا اللہ شان دے مسلمان اللہ دا سے ناشنا شیطان دا سے غلا والے دے کہ آگا دوس نہ دوس قوم سر مشابہت کی کسی کرتا ہوا ہم چالکا دا خزو پشان شنڈ سرے کا اور دا خزو کپڑے واغندا اور صادر واغندا اور زان لدا نور سیزنہم دا کپڑوں نہ جوڑ کا لگوں نے پڑی جماعت کے تیر رات تیر سفو کرتا تیاری گی شرط با تیار نشی خدا جا عادتون دا خزو من دا سے خپل کری چاگے بانجاڑو من شرم نکو چا بب گورا و برید وارا خریلی چیا اللہ سے دے ولی نر پیدا کولم دیر بد دما سر کری کی چیزیں دے نر پیدا کرن زخو چی خزو اخوایا میں دیرہ بخوا اور زمین سوالم دا سے نقبلی جی کنی من بورتا پا مخی دعا کولا چیا اللہ چی دا کم سا غوحی اندہ غوالا ورکا چی ارمانی پورش دا خزو باز عادتون دا سری چی منگ اپناو کری. بہرحال اگر صحابی عبید ابن خالد رضی اللہ تعالیٰ عنہ فرمائی ما لنگ والے و دا خنگر نخ کتروانم فقال لی رجل ارفع صوبك فإنها أنقى وأبقى فنظرت فإذا هو النبي صلى الله عليه وسلم فرمائی زروانم لارکی ویشان ما پس آواز شوچ ارفع صوبك اے ملگر یادا پینسی دی پور تکاب فإنه أنقى وأبقى زکا چی دا پینسو پور تکول دا صفائے سبب دیم او دا دا کپڑے باقی والی سبب دیم خیرنیگی بناو محفوظ بئی. فنظرتو اغا صحابی فرمائی ما مخواڑولو چی دا آواز چارا کو
زمن ستاسو پشان خلو نن کتا چالا ہوئی چالا کا پینسے پورتا کدا سے پا بد ورلو در تروگون چستا سکار دے. پیغمبر علیہ السلام ناغا صحابی فرمائی ما پس شانا آواز وشو شاید اللہ بندہ پینسے پورتا کا خنگری کلاو کا وی ما قتل فیضا ہوا النبی صلی اللہ علیہ وسلم. جب میں نے مڑ کر دیکھا تو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم موجود تھے. وہ آغا مشفق آغا محبوب آغا شفقت والا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اما پسے دینی دینی آواز سر آواز کولو چی پیسے پورتا کام کسری دا گناہ نوے اولو گناہ نوے. پیغمبر علیہ السلام با ہر دے کی ہر چاہتا ولو دا فرمائل ایا فضل کارو کولو. بہرحال عن ابی ذر رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال ثلاث لا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم. قلت من هم يا رسول الله فقد خابوا وخسروا فأعادها ثلاثا. قلت من هم يا رسول الله خابوا وخسروا قال المسبل والمنان والمنفق صلاة بالحلف الكاذب بالفاجر. رواہ ابو داود. ابو ذر رضی اللہ تعالی عنہ فرمائی ویوزل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان فرمائے لوگ خطبہ کی تقریر کی. پیغمبر علیہ السلام فرمائی درے کسان داسی دی چا اللہ جل جلالہ باغوی سرا چرتا خبریں ان کی اللہ بتے مروری ناراض بیتے. درے کسان داسی دی چا اللہ جل جلالہ بور سر لا یکلمہم اللہ اللہ جل جلالہ ان سے بات نہیں کرے گا. ولا ينظر الیہم اللہ جل جلالہ ان کی طرف نظر رحمت سے بھی نہیں دیکھے گا. اللہ باوی تا نظر در رحمت ہم نے کئی. ولا یزکیہم اللہ جل جلالہ بے ظاہری و باطنی گناہن ناچرتن خالی کئی. ولہم عذاب علیم. پیغمبر علیہ السلام فرمائی اگوی درو کسانو تا دردناک عذاب دے. درے فتوے تے وہ لگا والے. نمبر 1 اللہ بور سا خبر نے کئی اللہ بورتا نظر در رحمت نے کئی. اللہ دے ظاہری و باطنی گناہن نصفا کئی او دا اگوی دا پارا دردناک عذاب دے. درے کسان دی چا اگوی تدا سلور عذابو ندی. اصحابو فرمائی قلت منہم یا رسول اللہ مارتا ویل چی یا رسول اللہ دا سوک دی قد خابوا وخسروا دادری کسان خود تباشل برباد شل دا خود دیر زیاد نقصان کی شلو دیر زیاد ناکام کی یا رسول اللہ دا سوک دی. فاعادها ثلاثا پیغمبر علیہ السلام دریزلہ فرمائل دا خبر دریزلہ دہرا اکڑا بار بار اکڑا. بیاور تماو یا رسول اللہ منہم سوک دی قد خابوا وخسروا دا خو ناکام شو دا نقصان کی شو یا رسول اللہ سوک دی. پیغمبر علیہ السلام فرمائل قال المسبل یو حقا انزڑے یو حقا ناری ندے چاگا پلی پینسی دا خنگرو نلاندی کئی. دا کم انسان پینسی چی خنگرو نلاندی دی جماعت کی کا کور کی کا باہری پارزے کی چیزی چی پینسے اخکتئی اللہ جل جلالہ بدا سلور قسم عذاب ورکئی. والمنان اور دویم قسم آگا انسان دے چاگا احسان جتلاوئی چا سر خیگڑو کی جا ورطوئی سمڑا تا سر مادا کری تا سر مادا کری احسان جتلانے والا. اور نمبر 3 آگا سوداگر تاجر چاگا پا دروغ و قسمونو باندے خپلا سودا خرسئی. مرا خدا قسم دے چدامی تو دمرا ربی کی گتا نشتا مرا قسم دے پچیز شو نشتا سپارا چلا قسمو ہوئی کی ورطا ہوگو. دا سی درے کسان چھ دا پینسے دا خنگرو نخکتئی
او پا غریبانانو فقیرانو احسان جتاوئی او د دروغو قسمونو باندې خپل تجارت او سوداگری چلی، دا سے کسانو تبا اللہ سلور قسم عذاب ورکی، او دا دروند عذاب دے، اللہ دیتے مسلمانو ساتھی. باہر صورت پیغمبر علیہ السلام نے دے متعلق دیر روایات کی. عن ابن مسعود رضی اللہ تعالی عنہ انہو رأى رعبیا يصلي قد أسبل فقال المسبل في الصلاة ليس من الله في حل ولا حرام. عن عبد الله بن مسعود رضی اللہ تعالی عنہ یو سڑے ولیدو بنداچی دا غرو والا سڑی توئی اگر دا سنا خبر واجز ویغا راغ منزی کولو پینسیخ کتوی. عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ورطو فرمائل کم سڑے پینسیخ کتا کئی اگر دا اللہ طرفنا نپا حلالو کے دے و نپا حرامو کی دیر تشریحات علماء کریم، یعنی نپا حلالو عمل کولو والا دے او نہ حرامو باندے عمل کولو والا دے. ہیچ سیکے نہ رہے سخت وعید دے گو رہے. اسلامی اور دینی کیسٹوں دا پارا زمین دا دکان پتہ یاد ساتے توحید اور سنت کیسٹ ہاؤس تکی سہانے بازار شاتا کباڑی بازار خٹک پلازا دکان نمبر 9 پروفیسر افتخار احمد توحیدی. عمل کولو والا دے ہیچ سیکے نہ رہے سخت وعید دے گو رہے. اندارنگی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ نے روایت تے فرمائی عن النبی صلی اللہ علیہ وسلم قال ان اللہ عز وجل لا ينظر الى مسبل الازار رواہ النسائی. عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان فرمائے لے کم یو ناری نسڑے چخ پلی پینسے دا خنگر و ناخکت بوزی نا اللہ جل جلالہ باغتا چرتا نظر دا رحمت ان کی نچا اللہ درتا نظر دا رحمت ان کی تباہ و بربادی دا دنیا پا عدالتنو کچروں کی کچر یو جج تا نظر دا رحمت ان کی تالا پا کالونو جیل در کئی نہاگا اللہ چی داغ دا پاسا بل سوک نشتا نبی آگے نہ بڑا ہائی کورٹ تھا انہیں سپریم کورٹ تھا نہ شاگت تعالی نظر در رحمت ان کی نہ لکا سنگ چی او جج دا سپریم کورٹ تھا زندگی تباہ کولے سی اندارنگی آگا اللہ چی دا آگا پاسا بل سوک نشتا آگا ستا تمام عمر دا مرگ نباد آگا تباہ کولے سی اللہ دی زمین عمر دا تباہ نو ساتھ. عن حذیفہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم موضع الازار الى انصاف الساقين والعزل فإن أبيت فاسفل فإن أبيت فمن وراء الساق ولا حق للكعبين في الازار رواہ النسائی. پیغمبر علیہ السلام فرمائی دا پینسو دا پرتگی تڑنو زیر نما پانڈے دا نمی پانڈے پور اخپلی پینسیخ کا تکرا او کسری نی دینے لگی نور ورش کا تکا چی دا خنگرو نبرائی وہی دا پینسو خنگر سر سکار نشتا چی تا پاکی خنگری پتائی او گورا دا خلق کوئی چی دا خودر مشکل ہے تو یو ظلم دا دی خوند واغستا او دا پینسی تاسو شیطان تا کوری ہوئی او یو سو رزم پور تکڑی او گورا دا دا ڈاکٹر اصول مطابق ہم بعض رسائل و حوالی کی گئی شپا آخر کی زدر کم چی ڈاکٹران ہم دا سے ضروری گنے لے دے دا لندن ریسرچ مطابق دا برطانیہ دا ڈاکٹران دا ریسرچ مطابق چی پا دی چیز باندے دا چاہ ہوا نلگی اگر تا درو قسم امراض لگی. دا پیغمبر علیہ السلام ایو خبرہم دا سائنس آنی کی مطالعہ خلاف ندا خدا شرطی چی سائنس تحقیق تا ورس اور کا سائنسدان تحقیق تا نہیں رسے دلے نو سائنسدان نے خطائیوشی خبر دا پیغمبر علیہ السلام خلاف راشی خوچے سائنسدان صحیح تحقیق کی نداغ خبر بیواہم دا پیغمبر علیہ السلام خبر خلاف نہ روزی ذکر سے پیغمبر علیہ السلام تا علم چاور کرے اور دا تمام کائنات علم چا سر رہے اللہ سر رہے. بہرحال نو پیغمبر علیہ السلام فرمائی کہ دا پینسو دا خنگر سر اسکار نشتا. اور بل روایت کی ابن ماجہ کے ابی سعید خدری رضی اللہ تعالی عنہ روایت تے پیغمبر علیہ السلام فرمائی ازارت المؤمن الى انصاف الساقین
چھے دا مومن سڑی پرتوک با ترنیمی پندے پوری ہوئی ہمیشہ چھے کم سڑے دعوت ایمان کئی زانتا مسلمان ہوئی او پدک ایمان پکی تش دعوی نہیں نددو پیسے با ترنیمی پندے پوری ہوئی خنگری بے کلاوی و بیا فرمائی لا جناح علیہ ما بینہو و بین الکعبین وی خیر دے دا پندے و دا خنگر و پنینگ ہے سکی کئی ان باقی نشتا خو ما اسفل من الکعبین فی النار خو چے کم پر توک خنگر پٹ کی اب اور کی خام خاص ہوئی پیغمبر علیہ السلام فرمائی اور اللہ جل جلالہ طرفنا آگا صحیح سفیر اعلان کئی چے کم پر توک دا خنگری نخکتا شو آگا بخام خاط اور کس وسی یو صحابی فرمائی سمعت ابا ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما تحت الكعبین من الازار فی النار رواہ النسائی وی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائی ما دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ناوری دلی کہ کم پیسا او کم پرتوک خنگرو ناخت لاشی ناغب جہنم تزی پرتوک بنوی صاحب دا پرتوکی بزی دانو چی توی جدا و پرتوک وورتوا چھئی ما خنا چھئی پرتوکی سے گناہ کرے گا تو ایگے دیتا نسبت مجازی آئی بہرحال پیغمبر علیہ السلام عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ روایت نقل کئی مرفوع روایت تے فتح الباری دولسم جز 370 صفحے نقل کرے فرمایا عن ابن عباس رضی اللہ تعالی عنہ مرفوعاً مطلب دارے کہ پیغمبر علیہ السلام تے سند رسول ہے انہیں پیغمبر علیہ السلام نے اوری دلی سنگ اوری دلی کل شیء جاوز الکعبین من الازار فی النار سلوار کا جو حساب ٹخنوں کے نیچے جائے گا وہ جہنم میں جائے گا چھد پر تجھے دا پینسی کما حصہ خنگر نخت لارشی اللہ جل جلالہ بے جہنم تا چئی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ السلام نا تپوس کئی چونکہ دا پینسو متعلق پیغمبر علیہ السلام دیرو فرمائل چھے پینسو مخکتا کوئی نو خجل صبح پیدا سچ کی ریشی منگم پاک شاملو ناغیت تپوسو کو قالت ام سلمہ رضی اللہ تعالی عنہ قالت یا رسول اللہ فکیف یصنع النساء یا رسول اللہ خزی بسکی سڑو تا خدوئی چی خنگری کلاو کئی خزی بسکی بزیولہن اخپلو تنسو لمنو سر بخزی سکی قال پیغمبر علیہ السلام فرمائل یرخینہو شبراب ایواو لیش بخکتا کئی نا ام سلمہ فرمائی ذاتن کشف اقدامہن کئیواو لیش کتکولو سر بیا ہم خنگری کلاوی بیا کدیشی ایواو لیش اخکتا کی خودوان خنگری اختاری بیا بسکی پیغمبر علیہ السلام فرمائی یرخینہو ذراعن اور دین علاوہ دی وہ لیش نورم اخکتا کی چی خنگری پکی پٹش ان عمر با اخکتا کئی چی ترسو پوری پکی خنگری پٹشی نہیں ان خزبا خنگری پٹ ساتی اور نارین سڑے بے کلاو ساتی نو کم سڑے چی پٹ ساتی دا خز سر مشابہت تے فساق و فجار سر مشابہت تے اللہ دے چاہتا بیکار خلق سر مشابہت ورنے کی اللہ دے منگ دے مشابہت نخلاص کی باہر صورت پیغمبر علیہ السلام فقال يا عمرو ان الله قد احسن كل شيء خلقه يا عمرو فان الله لا يحب المسبل ويوزل یو صحابی پینسیخ کتا کرے پیغمبر علیہ السلام اور تو فرمائل چی پینسے پور تکا اگر تو اس یا رسول اللہ زمادہ پاندلے بدرنگی دی چھتی چھتی دی یا کجی دی یا توری دی مطلب دارو کہ شرمے دو یا رسول اللہ زمان پانڈلے بدرنگی دی نو دی وجہ مما پٹی کری پیغمبر علیہ السلام بہترین جواب ورکی قد احسن کل شیء خلقہ یا عمر اللہ نے جو چیز پیدا فرمائی ہے حسین پیدا فرمائی ہے ہر یو سے اللہ خیستہ پیدا کرے بدرنگ نہ ان اللہ لا يحب المسبل
اے عمرہ خبردار بیا پیسے اخکتا نکی اللہ اخکتا پیسو ولو سرمین نکی سمرہ لویا گناہ دا چی اللہ در سرمین نکی جہاد کے انسان زان قربانی دا اللہ در رضا دا پارا خلق لکھن دولت لگئی دا اللہ دا رضا دا پارا سہار یخنے کے پاسی او دس کئی جماعت ترازی دا اللہ دا رضا دا پارا پختل مال و دولت کے سڑے خیر خیرات کئی دا اللہ دا رضا دا پارا اور چی کلا تا دا کار شروع کرے چی پیسے دے پا خنگری دے پا پیسوں کے پٹ دی نا اللہ دو تا سرمین کئی نا کتا سمرہ عبادت کئی مجھا سمرہ لوہ دے تاوان و دے نقصان خبر ہے اللہ دے منتا صلی توفیق نصیب کی بہرحال ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ روایت فتح الباری کہ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ نقل کرے مسند احمد کے وہ روایت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائی پیغمبر علیہ الصلوۃ والسلام عادتی کریمہ نقل کی قال كان رسول الله صلی اللہ علیہ وسلم یکرہ 10 خصال پیغمبر علیہ الصلوۃ والسلام لسعادتنا دیر پزان بدو لسعادتنا سرد پیغمبر علیہ الصلوۃ والسلام نے لگے دا نمبر 1 تخطم الذهب دسونے گوتے اچول دنارنے دا پارا حرام دی او دا وسپنی والا ہم حرام دی او دا گیلٹ والا ہم حرام دی صرف دا 3,000 گوتے جائز دا خوچ دا 4.5 ماشینہ کمی 4.5 ماشینہ کمی دا 3,000 ہم جائز ندا او دا نور خطول حرام دی یو پیغمبر علیہ الصلوۃ والسلام دا سونے گوتے دا نارنے دا پارا دیر بدا پہ لگے دا او بل وجر الازارے او یو دا پینسیخ کا تکول دا دا پیغمبر علیہ الصلوۃ والسلام دا عادتون دیر بدیش او سگورا چی دا کائنات یو معمولی سڑیتانا پا یو سیز خفکی گیا دا کار ماوتانا کو او چی پیغمبر علیہ الصلوۃ والسلام شخصیت خفکی گی زما استا پروان نستا چا گیرہ خریلے دا چا وڑا کرے دا چا گوتی چولی چا پینسے دا خنگرو نخکتا کری چا سکڑی پا ہر قدم باندی دستانو منتاسو اللہ ناراض کیوں پیغمبر علیہ الصلوۃ والسلام پہلے چاڑے راکاگو اللہ نے منتاسو لتوفیق دنے کو عمال راکی مصنف ابن ابی شیبہ کی روایت تے عن ابن عباس رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ لا ينظر الى مسبل اللہ جل جلالہ نظر دے رحمت نکی آغا انسان تام چداغا پیسے دخنگرو نخکتی پیغمبر علیہ الصلوۃ والسلام صحابہ کرام متداسی ٹریننگ ورکڑے ہو چد مروان پوخ کی ابو ہریرہ گورنر دا مدینے وکان مروان یستعمل ابا ہریرہ رضی اللہ تعالی عنہ علی المدینہ قال كان اذا رأى انسانا يجر ازاره ضرب برجله کلا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دا مدینے گورنرو نچد کم سری پیسے او لنگ بے دا خنگرو نخکت ولیدو نور پسو ور روان بش شان بے اللہ تعالی ورکرام گورنرو دم ربت پہ لگے دا پینسوخ کا تکول چونکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وعید فرمائے لو اور جہنم ورتا لازم کرو ناغب اور پسو ور اللہ تعالی ورکرام چیزا پینسی بھی ورس کا تکلی تو صحابہ کرام ادا سے ٹریننگ سیو عن انس رضی اللہ تعالی عنہ قال الازار الى نصف الساق او الى الكعبين لا خير فيما هو اسفل من ذلك رواه مصنف ابن ابی شیبہ انس رضی اللہ تعالی عنہ فرمائی چید مسلمان پر تکبانی میں پنڈلے پوری یا بتر خنگر پوری خنگر ناخکتا پر تگی کول دیکھی ہیچ خیر نشتا حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائی عن عمر رضی اللہ تعالی عنہ انہو دعا بشفرت فرفا ازار رجل عن کعبی ثم قطع ما كان اسفل